تو ہے میں سمجھا ہے خدا تیکوں تیری نظر کرم تھئیے تے جڑ دے گئے ستارے ہیں بھمر دے وچ ہووے بھاویں کداں ہی او نہیں بڑھ سکدا بھمر دے وچ ہووے بھاویں کداں ہی او نہیں بڑھ سکدا توکل جائیں بھی کیتی ہے حکم ملدے کنارے ہیں توکل جائیں بھی کیتی ہے حکم ملدے کنارے ہیں چلاوو کوڑ جے جتلا اے ہوندے کوڑ لحظے دا چلاوو کوڑ جے جتلا اے ہوندے کوڑ لحظے دا اے سچ تے کوڑ دنیا تے اتھائی تھیندے نتارے چلاوو کوڑ جے جتلا اے ہوندے کوڑ لحظے دا چلاوو کوڑ جے جتلا اے ہوندے کوڑ لحظے دا اے سچ تے کوڑ دنیا تے اتھائی تھیندے نتارے ہیں تصور دی ان دنیا وچ وفا تے کو وسایا ہے تصور دی ان دنیا وچ وفا تے کو وسایا ہے ہمیشہ یاد وچ تو ہیں ہمیشہ یاد وچ تو ہیں تہوں سوکھے گزارے ہیں تہوں سوکھے گزارے ہیں اور چند اشعار اپنا سنبھال پوچھن دے کہ سر تے اپنے سنبھال پوچھن ہندی تھوڑی جی اگر آکھو تو میں تشریح ایک شعر دی کراں آگتے تو آکھو آپ پرسو ویندے بوچھن ہر کوئی پئی ودے چادراں پئی ودے برکھے پئی ودے ایک کپڑے دی لی رے تے میں حیا دی چادر آکھے سنبھال کے رکھوں اور او چادر میں اپنا مزاجی خدا ہر عورت دا خاوند میں ہوں کو چادر آکھے کیونکہ اساں خواتین کہ میں ہر مہینے میرے گھر بزم ایک خواتین دا اجلاس ہوندے کہ میں انہوں کو یا تربیت دیون دی کوشش کرے نہیں کہ میں ہاں تو کشے کہنا میں کچھ بھی کہنی لیکن کوئی ایک لفظ جتنا فساد ہے وہ سارے ہی پیدا تھی یہ تو سارے مظلوم ہی رہے تو قصور ہی کوئی کہنی اماں آکے تو اماں دی سنی بیٹھے وے بیوی آکے تو بیوی دی سنی وے بیٹی آکے تو کو کیا آکھو تساں تو جائیں جیویں آکے تو تے رشتے اتنے نازک کھڑن تو آگو تو تولن والے تولی کھڑن تو آج تساں مظلوم ہی رہے اے میرے بھیڑی تساں اپنے خامن دا خیال کرو اپنی چادر دا خیال کرو جڑے ویلے بیوہ تھی پوندی آئی کوئی عورت آج جانے سرو ننگی تھی گئی اتو ننگی تھی گئی انہا مقصد چادر خامن ہا برکھا خامن ہا آج میں اپنے خامن نال آئی ودیاں کہیں دی جرت نہیں میرے میلی آکھ دیکھے میں 100 برکھا پا کے آما ہا بن خامن دے آما پتہ کیا کیا سوچیں سر تے اپنے سنبھال بوچھن تھی نہ گال بوچھن سر تے اپنے سنبھال بوچھن تھی نہ گال بوچھن رنگ دے بوچھن حیا دے رنگچ رنگ دے بوچھن حیا دے رنگچ بنا تو اے جھیں مثال بوچھن آج سب تے ساری مثال لوگ دیں تو کیا ہے وہ رنگے ودے ہیں نا رنگ دے بوچھن حیا دے رنگچ بنا تو اے جھیں مثال بوچھن تیری ردا ہے تیرا بھرم ہے تیری ردا ہے تیرا بھرم ہے بن نہ منجے سوال بوچھن ہیں بنت حوا مقام تیرا ہیں بنت حوا مقام تیرا ہنڈا حیاتی دے نال بوچھن ہیں بنت حوا مقام تیرا ہنڈا حیاتی دے نال بوچھن میڈا دل بر اتارے ٹکیا چھکدا ہے تے کو لال بوچھن میڈا دل بر اتارے ٹکیا چھکدا ہے تے کو لال بوچھن تیری عزت دا ہے اساسا نہ سر تو ایویں اچھال بوچھن تو ریت مغرب دی قائم نہ کر نہ ایویں پمال بوچھن وفائے بوچھن بہوں ہے آلہ وفائی بوچھن دا رتبہ آلہ ہے بہوں بھی اے با کمال بوچھن آخر چھک نظم
اگر تمہاری طبیعت ہے دساں کیویں تے کوں درد کیڑا میں کوں پھٹ نہ سور بن کے رویندا ودے دساں کیویں تے کوں درد کیڑا میں کوں پھٹ نہ سور بن کے رویندا ودے اپنے بالیں کیتے کوئی بالیں کنوں منہ آیا نوالا کھسیندا ودے کوئی لوہندا ودے ہک نوالے کیتے کوئی ولدی فصل تک سنبھیندا ودے ایویں مظلوم تے بن کے جابر کوئی ظلم دی کیڑی حشری کریندا ودے سوچ سوچاں سچینجے ای مفلوج ہے کون بدلے اتھاں آ سماجیں کو ہن ڈاج ہوٹے دھیاں نہ کنواریاں مرن بھا چلاوے کوئی این رواجیں کو تے کوئی شکوا نمھی ای محبت کو لوں کھا گئے ہن مقدر دے رولے میں کوں بھولی شکلاں والے کیڑے شاطر ہوندن لگ دے ہن کیویں کملے تے بھولے میں کوں پتر پیلے درختاں دے وانگوں ہمیں پے ڈریندن ہماواں دے جھولے میں کوں دل کو رت جا ہنجوں اکو پانی دیتے سے درد سارے دیتے ہن ہی ڈھولے میں کوں ایڈی کاوڑ تے ای رقیبیں کو لوں ایڈی کاوڑ تے ای رقیبیں کو لوں کیویں موئے کوئے ول ول مریندے ودن ایویں لگ دے جیویں میڈے اپنے ہومن مار کے جیڑے چھاں تے سٹیندے تے کوئی بھمارا پئے خود پرستی دائت نی محبت رہی این زمانے اتے علم وکدا پئے خلق رلدا ودے دید ہر کہیں دی ہے زر خزانے اتے آپ اپنے لٹے دے کے دھوکھا میں کوں دوش کیوں دے میں کہیں بگانے اتے دل دے ٹکڑے تھائے دل سنبھلدا نمھی چوٹ این ہے لگی دل دے کھانے اتے اساں بھولے ہیں لوکیں تے وس پوندے ہیں لوک چہرے تے روپ وٹا گھندے ہیں کھس کے خوشیاں سبھے چاسے چیندے ودن کڈاں رونجیں دے کٹھے روا گھندے اور آخری مقطع 100 کے بولے کوئل کوئی دل دا گلشن کھلے کن سکھ دے ودے ہن اللہ واسطے بولے کوئل کوئی دل دا گلشن کھلے کن سکھ دے ودے ہن اللہ واسطے ساری دھرتی ماں پئی کرے التجا پیار اپنے دا ساکوں ای پا واسطے میری عرضی سنو پیار الفت ونڈو ہک مٹھ تھی ونجو سب خدا واسطے رکھ کے پیرے تے ہتھ ودی منتاں کراں حکم کیڑا ہے دس این وفا واسطے رکھ کے پیریں تے ہاتھ ودی منتاں کراں حکم کیڑا ہے دس این وفا واسطے گھر اپنے دے وچ کوئی بھی محفوظ نہیں کیویں دسو تا صحیح ول گزارا کروں گھر اپنے دے وچ کوئی بھی محفوظ نہیں کیویں دسو تا صحیح ول گزارا کروں بال کس دے ڈٹھن گھر اجڑ دے ڈٹھن ظلم کیڑے دا دسو وسارا کروں بہت شکریہ سلامت رہو آخر دے وچ کیمرہ ایک بار کرو بھائی اللہ خوش رکھے سارے کو اور دعا صحیح میں ایک آخر وچ اپنی دو کتاباں ہن جڑیاں کہ میں سنبھال پوچھے اور ایک تو میں آج دے اپنے میزبان پوڈینیاں اور تشریف گھنا ہوئے تو میں انہوں کو اپنے بس عاشق حسین ساجد صحیح ہونے کو میں یہ پیش کریں گی کتاب اور یہ دوسری کتاب میں اپنے بھرا واحد بخش ندیم کو